سر اگر تواڈے کول کوئی پوچھے الیکشن دے خلاف کیڑی آیت ہے قرآن سینہ کھول کے فخر نال دس دیں اگر کوئی چوچرا کرے تے گریبان تو پھڑ کے میرے کول لے آویں جے سڑک تو لنگ دے موتر نہ سک جاوے تے مڑ آکھی نعرہ تکبیر بول دے رستاویر نعرہ نعرہ رسالت نعرہ تحقیر منڈی آمد آباد والے پاس ایک ملا کو کنجور شاہ جی اس آگے چشتی جس لے جنازے تو ڈکیا نا اسا جماعت کٹھی ہو کے چشتی کول گئے اتھے سندر گل کرنا واسطے اسا کہ نکل باہر اب میں کیا کسی کتی دیا پترا تیرے ورگے کنجر میرے روڈ تو گزرن تے موتر سکیا ہوں گا تسا میرے کو لاؤنا او بغیرت دیا بچیا تواڈے وچ میرے کسی شگرد دے شگرد دے شگرد دے بھی بہن دی ضرورت نہیں میرے لکھ لانت تے جمن دے تسا جمے ہی جھوٹ والے دیہڑ سو لانت تواڈے بھوکن بولن منبر دے اوتے کنجرو تواڈے اگے بول جڑے بیٹھے نے ایڈے سور نے انہاں تواڈا گریبان نہیں پھڑیا کنجرو جھوٹ کیوں بول رہے ہو اچھا اپریل فول دی نسل نے شاہ صاحب فرمان دے بولو اے